لنگدیاں یاد کر، کھاندیاں یاد کر، پیندیاں یاد کر، آندیاں یاد کر، جاندیاں یاد کر، جاگدیاں یاد کر، سوندیاں یاد کر، کروٹ یاد کر، بیٹھیاں یاد کر، کھلوتیاں یاد کر، جنگل دی اندر یاد کر، ویرانے دی اندر یاد کر، یاراں وچ یاد کر، خوشی وچ یاد کر، غمی وچ یاد کر، اپنے مکان دی اندر یاد کر، دکان دی اندر یاد کر، اپنیاں زمیناں تے باغات دی اندر یاد کر۔ اللہ میں کلہ ہی تنو یاد کردا۔ عرش والا فرماندا ہے نہیں میرے بندیا، جس طرح تو منو یاد کردا ہے میں رب بھی تنو یاد کردا ہے، جس طرح تو منو پکار رہا ہوندا ہے تنہائی دے اندر، یاراں دی محفل دے اندر، خوشی اور غمی دے اندر، سفر اور حضر دے اندر منو یاد کردا ہے، پکاردا ہے۔ میری رحمتاں تیرے ول متوجہ ہوندیاں نے۔ ویکھو نا پتر آکھدا ہے اماں، ماں کہندی ہے جی پترا، پھر کہندا ہے اماں، ماں کہندی ہے ہاں پترا، تیجی واری کہندا ہے اماں، ماں آکھدی ہے پترا میں کوئی بولی تے نہیں ہو گئی، میں سن لیا تو بار بار منو کیوں بلان دے، مگر قربان جائیے انہاں کرمات فضلہ والے رب دے۔ او کدی نہیں کہندا تو ایک واری پکار، او کدی نہیں کہندا کہ تو دو واری پکار، او کدی نہیں کہندا کہ تو تین واری پکار، او کہندا میرے بندیا جدوں بھی منو پکار دے، جدوں بھی منو یاد کر دے، میں رب تنو اسی طرح یاد کردا۔ رات ہو جائے اماں ستی ہے، بیوی ستی ہوئی ہے، بندہ اٹھدا ہے، بیوی نو کہندا پلیے ذرا اٹھنا، او بھی کروٹ بدل کے کہندی ہے سارا دن کم کیتا ہے، پانڈے دھوتے نے، روٹیاں پکائیاں نے، کپڑے دھوتے نے، بچیاں دی دیکھ بھال کیتی ہے، میں تھک گئی ہاں، منو تنگ نہ کر۔ اپنی ماں کول جاندا ہے، اٹھاندا ہے اماں ذرا اٹھیو تے صحیح نا۔ ماں بھی آکھدی ہے پترا تنو ماں دا ادب تے خیال نہیں آندا، ادھی رات گزر گئی ہے سو جا، منو نہ اٹھا۔ بندہ بیوی نو اٹھا کے ویکھیا مگر اٹھدی نہیں، ماں نو اٹھا کے ویکھیا اٹھدی نہیں، او دے والوں آواز آندی ہے فذکرونی، او میرے بندیا تو ستیاں نو جگانا چاہندا ہے، آ ذرا انہوں پکار جڑا کدی سوندا ہی نہیں ہے، آ ذرا انہوں پکار جڑا کدی سوندا نہیں، لا تأخذہ سنۃ ولا نوم، جنوں نیندر نہیں آندے، جنوں اونگ نہیں آندے، اور رب اپنی رحمتاں دے سارے دروازے اپنے بندے واسطے کھول کے رکھ دے۔ اللہ پاک سورہ آل عمران دے اندر فرماندا ہے الذین یذکرون اللہ قیاما، جڑے اللہ نو یاد کردے نے کھڑے ہو کے بھی، وقعودا بیٹھ کے بھی، وعلی جنوبہم جڑے اپنی کروٹ تے بھی اللہ نو یاد کردے نے، وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین و آسمان دے نظام دے اندر غور و فکر کردے نے۔ اے مولا چند تو بیکار نہیں بنایا، اے مولا سورج تو بیکار نہیں بنایا، اے مولا سب ساری سمجھ نہیں آندا مگر میرا دل کہندا ہے تو بیکار نہیں بنایا، مکھیاں میری سمجھ نہیں آندیاں مگر بیکار نہیں بنایا، مچھر میری سمجھ نہیں آندا، چھپکلی میری سمجھ نہیں آندی، بچھو میری سمجھ نہیں آندا، سب میری سمجھ نہیں آندا۔ مومن آکھدا ہے اے میرے ربنا ما خلقت ھذا باطلا، مولا میری سمجھ آئے جانا ہے، میں جو کچھ بھی ویندا تیری حکمت تو خالی نظر نہیں آندا، جو کچھ بھی بنایا تو ہے بے مثال بنایا ہے، وہ تارے آندے پل دے چراغ تیرے واسطے،
مینوں یاد کردے نے انہاں دیاں زباناں تے میرا ہی ذکر جاری ہوندا ہے اللہ پاک سورہ احزاب دے اندر بیان کردا ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا اللہ نے نماز فرض کیتے اللہ نے روزہ فرض کیتا اللہ نے زکات فرض کیتے اللہ نے حج فرض کیتا مگر اللہ یہ نہیں فرماندا بہتیاں نمازاں بہتے روزے بہتیاں حج بہتیاں زکاتاں لیکن اللہ فرماندا ایمان والےو منو یاد کرنا جے تے تھوڑا نہ یاد کریا کرو ذکرن کثیرا منو جدوں بھی یاد کرو تے بہتا یاد کریا کرو ایک اور مقام دے اللہ جل شانہ منور توانو خطاب کردہ 28واں پارہ ہے سورۃ المنافقون دے اندر اللہ فرماندا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون اللہ فرماندا ایمان والیا او ایمان والیا کتے تنو دھوکے دے اندر تیرا مال نہ پا دے کتے تنو دھوکے دے اندر تیری اولاد نہ پا دے تو اپنے مال دے اندر دن رات دے حشور دے اندر گزار دے اولاد دی محبت دے اندر حرام کمانا شروع کر دے اللہ فرماندا ہے کتے مال میرے ذکر تو غافل نہ کر دے کتے اولاد میرے ذکر تو غافل نہ کر دے اے بندیا میں اپنی رحمت دے سارے دروازے کھول کے رکھے دے جدوں بھی آئے گا منو مہربان پائے گا حضرت بابا فرید الدین گن شکر رحمت اللہ علیہ فرماندے نے لکھ دے رہے اپنی کتاب اسرار الاولیاء دی ایک نوجوان ہے جوانی دی عمر ہے مگر اٹھ دیاں بیٹھ دیاں ٹر دیاں پھر دیاں آن دیاں جان دیاں ہر ویلے زبان تو اللہ اللہ جاری ہے رب دا ذکر کردا ہے رات ہوندی کمرے دی اندر جاندا اپنے گلے دے اندر پھندا ڈال دیندا ہاتھ جوڑدا اللہ دے دربار دے اندر عرض کردا مولا میرے کول تے عمل کوئی نہیں جڑے تیری تیرے دربار دے اندر پیش کراں اے کرما والیا میریاں اداواں تیرے خلاف میری سوچ تیرے خلاف میری شام تیری تیرے خلاف میرا دن رات تیرے خلاف میرے کول کوئی عمل نہیں جو تیرے دربار دے اندر پیش کر جگہ وہ عدل کرے تے اور تھر تھر کمبل وہ اونچیاں شاناں والے فضل کرے تے اور بخشے جاول میرے جے منہ کالے مولا کچھ نہیں میرے کول رات گزر جاندی اللہ دے ڈر تے خوف دے اندر صبح پھر اسی طرح ذکر دے اندر گزار دیندا جوانی دے اندر بوڑھا ہو گیا ہڈیاں دا ڈھانچہ بن گیا بیمار ہو گیا چار پائی تے لیٹ گئے مگر ذکر جاری ہے سمجھدا پیا ہے میرا آخری وقت آ گیا ہے کیونکہ موت تو نس کوئی نہیں سکتا موت تو چھپ کوئی نہیں سکتا اللہ بھی فرماندا قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقيكم او بندیا جس موت تو نکدا پھر رہے وہ تنو مل کے رہے گی تیرے کول آ جائے گی تیرے نال ملاقات کرے گی وہ جدوں چابی عمر دی او مک جانی ایک کڑی
آسٹرییا دے اندر اس گل نو لکھتے ہے جوان ہے مگر اللہ دا ذکر کر کر کے بڑا ہو گیا، اللہ دے خوف دے اندر بڑا ہو گیا، منجی اتے پہ گیا، اپنی اماں نو بلایا، کہنے لگا اماں لگتا ہے میرا آخری ویلا ہے، میری ماں میری تین درخواستاں نہیں قبول کر لوی، منو مایوس نہ کری، ماں آخری پترا تیڑیاں کیڑیاں گلاں نے، آکھیا ماں جدوں میں مر جاواں تے میری میت نو زمین تے رکھ کے اپنا دوپٹہ میرے گلے دی اندر ڈال کے ویڑے دی اندر منو دروئی اور نال آواز لائی، او لوکا اللہ دے نافرمان دا اے کوئی حال ہوندا ہے، اے ماں میرا جنازہ دن دی اندر نہ نکالی رات نو نکالی تاکہ کوئی اے نہ کہ اللہ دے نافرمان دا جنازہ جان دے، اے ماں جدو منو قبر دی اندر لوگ دفنا کے ٹر جان تو میری قبر تے آ جائیں کھڑی ہو جائیں، پترا میں کیوں کھڑی ہوا، آکھے اماں میرے نبی کریم نے فرمایا ماں دے قدمہ تھلے جنت ہوندی ہے، اے اماں جدو تو میری قبر تے کھڑی ہوئے گی تے میری جنت بھی میری قبر تے ہوئے گی، یہ دی برکت نال میری قبر دی اندر بھی رحمت آندہ نزول ہوئے گا، ماں دیاں چیخاں نکل گیا، کہنے لگی پترا تو تے میرا ہی کوئی ہے، میرا سہارا تو میری لاٹھی تو اے ہو جیاں گلاں نہیں کر دے، بچے نے آخری سال روح پرواز کر گئی، ماں دی اکھاں تو آنسو آ گئے، ماں نے بچے نو زمین تے لٹایا ہے، او دے گلے دی اندر اپنا دوپٹہ ڈالے، جدو کسیٹ لگی ترون لگی، حضرت بابا فرید الدین کنشکر رحمت اللہ علیہ لکھ لے رہے، ایک آواز آئی اے اللہ دی بندی